معشوق ہے نبی رسول میاں۔ عشق پیر فقیر دا مرتبہ اے۔ مرد عشق دا بھلا رنجول میاں۔ عشق واسطے رب حبیب اتے کیتا آپ فرقان نزول میاں۔ کھلے تنہاں دے باب قلوب اندر، جنہاں کیتا ہے عشق قبول میاں۔ وارث عاشقاں تے کرم رب دا اے۔ او جنہاں کیتا ہے عشق وصول میاں۔ اور جناب، میں حمدیہ کلام دا آغاز کیوں کیتا ہے؟ اس واسطے کہ رحمانی سٹوڈیو دا آغاز ہو گیا ہے، رحمانی نیوز ٹی وی دا آغاز ہویا ہے۔ رحمانی نیوز ٹی وی دے آغاز تے میں اپنے ویر نوں، ایہناں دی پوری ٹیم نوں تے پنجابیاں نوں مبارکباد پیش کرنا۔ حسنین اکبر بابا گروپ ولوں اک وار فیر مبارکباد۔ پاکستان زندہ باد تے صوفی شعراء پائندہ۔ دی آواز ادھر جائے، ذرا پتہ لگے حضور دی محبت چ ساریاں دی آواز گونجے۔ ساڈا دھرتی ماں اج پیغام ہے کہ پنجابی عام کرو، پنجابی پڑھاؤ، پنجابی لکھاؤ، پنجابی بولو، پنجابی چ گل کرو تے اچیاں گلاں کرو تے سچیاں کرو تے سدھیاں کرو تے سوہنیاں کرو۔ پنجاب توں آن والے ہندو دھرم دے لوک، اوہناں نوں ساڈا نمسکار۔ سکھ دوست، ست سری اکال۔ کرسچن کمیونٹی توں جیہڑے ساڈے دوست آئے نیں، اوہناں نوں سلام، اور باقی ساریاں نوں، تہاڈا ساریاں دا بہت بہت شکریہ۔ جیہڑی ایتھے ساڈیاں دھیاں پولیس والیاں بیٹھیاں نیں، اوہناں دا بہت شکریہ، سویر دے آئیاں نیں ساڈی حفاظت واسطے۔ پولیس ساری جیہڑی اسٹیبلشمنٹ دے اور جیہڑے لوک نیں ریاستی اداریاں دے، جیہڑے ساڈی سیکیورٹی لئی ایتھے آئے، اوہناں ساریاں دا بہت شکریہ۔ تے امید ہے کہ اج اسیں اپنی گل جیہڑی ٹوری ہے، اوہنوں اگے چلاواں گے۔ صرف اپنے دل وچوں ایہہ فرق کڈھ کے کہ کون کتھے ہے تے کی ہے، اپنی ماں بولی لئی سارے رل کے، اک زبان ہو کے، اک جگہ تے اکٹھے ہو کے اپنی آواز بنو تے ریاست نوں دسو کہ اسیں اس ملک دا 60-65 فیصد لوک ہاں تے سانوں ساڈی بولی توں کیوں دور رکھیا گیا۔ بہت مہربانی تہاڈی ساریاں دی۔